سوڑیاں توت عجیب حالت، نماز بھی ہے، تات الحنک بھی ہے، امامہ بھی ہے، بزم علماء بھی ہے، مدارس نال حمد و رفت بھی ہے، احتیاط ہی بڑی کریں دے، جدہ پتر دی شادی ہوئی ہے ڈھول تے کنجر. آئے وقت بندہ آکھے چاہو شاہ جی یہ تسا کیا کیتے؟ وہ خان صاحب ملک صاحب تسا تا واجبات دے پابند، او جی کیا کریے؟ آئے بال دے نان کے نان مندے مامے لیا ان حویلی تیری ہے، گھر تیرے کہنی کیا جرت، پہلے گھر تے دین نافذ کر تاکہ پتہ لگے علی دے غلام دی سیرت کیا. دیاں پتران دے رشتے کریں دے عطا دے، ماما کون ہوں دے، چاچا کون ہوں دے، اولاد میری یہ فیصلہ میں کرے ساں. جدہ دین دی بات آوے او جی بال دی ماسی نہیں مندی، بال دا ماما نا مندہ، حویلی میری. اچھا جنتریاں قبلہ صاحب شاہ صاحب خان صاحب کوئی تاریخ وکھیائے، اے دھی پتر دی شادی کرنی ہے اقرب نہ ہوئے، کوئی نیک دن کوئی اچھا دن. میں آدرانا حد ہو گئی جدہ وگامنے ڈھولیں نچامنے کنجریں، تاریخ ویکھن دا مطلب سب تو بڑی نہ حصہ جدہ ہر کام کرنا خلاف شرع ہے. عالم دین کو لوانج کے او جی بڑا اچھا دن ہوئے جی، 18 ذوالحجہ ہوئے، عید غدیر ہوئے، 13 رجب ہوئے، 15 شعبان، ایڈی احتیاط تا کر یہ کنیز زہرا دی رخصتی انج کر جی میں پیغمبر زہرا دی رخصتی کی تھی. ہاں ایڈی احتیاط تا کر جو ہر کام شریعت مطابق. ہاں جدہ ڈھول جائی نہ حصہ تیرے گھر، جدہ شراب و کباب تیرے پتر دی شادی تے، جدہ بے حیائی تے بے پردگی کنیز زہرا دی رخصتی تے. اچھا ڈیرے تے میں بڑا خان صاحب بھی ہاں، میں قبلہ صاحب بھی ہاں، میں عالم دین بھی ہاں، میں طالب علم بھی ہاں. ڈیرے تے بیٹھے ہاں بڑا نازے سفید کاٹن ہی ہے، 50 بندہ ہی بیٹھے. میری غیرت دا جنازہ نہ نکل گیا جدہ میرے گھر ایک بے حیا غیر محرم میرے پردے داران دی ویڈیو بنا رہے ہوئے، غیرت مک گئی. اللہم صلی علی محمد. سفید کاٹن دا نا تغیور ہومنا نہیں. آئیں دارے تے 50-100 بندہ میرے گوڑے پکڑیں دا بیٹھے ہوئے، ایندہ نام تا مقام و مرتبہ نہیں، پیرے گھارج دین نافذ کا. تیری نماز، تیری تات الحنک، تیرے واجبات، تیری یہ داڑھی دا واجب ادا کرنا، تیرا احتیاط نال زندگی گزارنا، پتہ لگ سی جو دھیاں پتران دی شادی تے پتہ لگ سی اپنے ایمان خالص کتنا. اس واسطے جو عقیدہ تا دل دی کیفیت دا نام ہے، تو کتنا توحید دا قائل، تو کتنا نبوت دا قائل، تو کتنا امامت دا قائل، تو کتنا برود معاشر دے سوال تے پیشی دا قائل. اے تیرا کردار دسے سی، اے عمل تو پتہ لگ سی، اے خوشی غمی تو پتہ لگ سی جو آل محمد دے دین و نظام حیات دے طور تے کتنا نافذ کی. شام دے امیر دے غلام تے علی دے غلام دی شادی دے فرق دے پتہ نہ لگے جو آل محمد دی سیرت کیا ہے. غیرت دا جنازہ نکل گیا، ایک بے حیا غیر محرم گھارج میرے پردے داران دی ویڈیو بنا رہے. اللہ جانے وہ بے حیا کس کس کمینے دے سامنے وہ ویڈیو پیش کرے، نہ غیرت نہ حیا. ہاں کنیز زہرا دی رخصتی کر جی میں پیغمبر عالمین دی عورتاں دی سردار بطول دی رخصتی کی تھی. پردہ، حیا، غیرت، شرافت. ہاں ایک مومن اور مومنہ دی نوی زندگی دی ابتدا آغازی فعل حرام تو ہے، رحمت دی توقع کیسی. آغازی فعل حرام تو ہے، خالق کائنات دی مہربانیاں دی توقع کیسی. اتواتی کریم ذات نا فرمانیاں کر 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 کے رزق اس ادا کیتا، خرچ شراب تے چا کیتا، دولت اس ادا کیتی، خرچ بے حیائی تے چا کیتی، وقتی تیرا اور میرا رزق بند نس کیتا. اس واسطے جو اتنا رحیم ہے وہ اللہ، اتنی رحمان ہے وہ ذات، مہلت دیتی اس مدہ کدی ضمیر زندہ ہو وہ اس تے لگا ہوئے.
اس واسطے فرمایا عقیدہ مثال بیج، عمل تے کردار اس بیج جو اگن والے پودے دا نام ہے۔ کم از کم اپنے گھر دی چار دیواری، کم از کم اپنے 6 فٹ دے بدن تے تا اسلام نافذ کر، کم از کم اپنے وجود تے تا اسلام نافذ کر، جو پتہ لگے آل محمد دے دین دی حقیقت کیا ہے۔ کم از کم معاشرے فرق تا نظر آوے۔ علماء دی بزمچ بیٹھنا دا مطلب فقط علماء دی مجلس سننا نہیں، جلسہ کرامنا نہیں، پہلے گھر دی چار دیواری تے دین نافذ کر، اپنی اولاداں تے دین نافذ کر۔ خود نماز شب ادا کر رہے ہیں، کم از کم اولاد نو فریضہ واسطے تا جگہ، نماز شب نہیں پڑھ دے، کم از کم نماز صبح واسطے تا اٹھا، کم از کم 17 رکعت واجب دا تا عادی کر، ورنہ معصوم فرمانے بہت سارے ماں باپ ایسے ہیں جڑے اولاد دی وجہ تو جہنم چلے ویسے۔ اللهم صل على محمد وآل محمد۔